دے بڑے رولا یہ سی بے مشرقین عرب آندے سی کہ جڑی کئی جانور یہ چار پائے بھی اونٹ گائے بکری بھیڑ انہوں حلال سمجھتے مگر یہ جی پنگے لیا سی کہ حرمت ظہورہ اے چار پائے جڑے نا یہاں تے کوئی آدمی سوار نہیں ہو سکتا کوڑا ہی مسئلہ بنا لو کہ بتاں دے نام دا ہو گیا ہے تے ہن کوئی نہ چڑھے کوئی ایسے سی یا انعام اللہ اذکرون اسم اللہ کچھ ایسے چار پائے کہ نہ تے اللہ دا نام نہیں لینا یہ فلانی درگاہ دا اس دا ہی نام لو حبل دا لات دا منات دا اللہ دا نہیں لینا کدھر آندے سی جڑا جانور دے پیٹ چوں بچہ نکلے ذبح کیتے ہیں بچہ وہ زندہ ہی نکلاوے تے صرف مرد کھان گے عورتوں نہیں اسی کھان دینا عورتوں دی حرام ہے سارا ایسے سورا نام تے جے مریا نکلے پھر مرد اور سارے کھا لو یعنی اس طرح دیا من گھڑت پابندیاں چار پایاں دے بارے چ لائیاں انہاں تے سواری نہیں انہاں نوں صرف مرد کھا سکدے انہاں نوں عورت کھا سکدی اللہ نے اس تو چارے جڑے گنے انہاں کوئی درندہ نہیں گل ہی چونکہ چار پایاں دی یہ چارے انعام چوں چار پایاں کہ چار پائے بن ذبح مر جان یہ کوئی پشت حرام نہیں تے نہ بچے وچوں نکلے حرام ایک تہاڈی منکر شریعت کافراں نوں جواب دتا کہ تہاڈی گلاں دا کوئی ثبوت نہیں جو اللہ دا کلام میرے تے اتریا انہاں چار پایاں چوں صرف چار چیزاں حرام یہ گل چار پایاں دی جے یاد رکھیو چار پایاں چوں یہ بن ذبح مر جائے وہ حرام ہے گا حلال سی ذبح نہیں ہو سکیا یا ہے کہ انہوں تسی ذبح کیتا ہو تو جڑا خون بہ گیا وہ دا کھانا پینا حرام ہے جڑا وچے رگاندے رہ جائے وہ کوئی گل ذبح کرتا خون نکل گیا باقی جڑا پکایا جے کوئی خون رہ بھی جائے وچ تے ہانڈی چتے آ بھی جاوے وہ دا اثر تے سٹ نہیں دینی ہانڈی کوئی نہیں وہ خون ہے جڑا بچیا بچایا وہ دا نہیں ڈر بہ گیا خون دم مسفون دوجے جا کہتا کہ بہ خون تیسرا ہے اب وہ خنزیر ہوئے خنزیر بھی چار پایا انعام وہ سارے ہے جڑے چرندے اور جڑا ایک اللہ تو سوا ہور دے نام تے ذبح کر ذبح غلط کر یہ ساری بحث صرف اللہ نے آکھا 8 قسم دے چار پائے کیڑا انہاں چوں حرام ہے تے کیڑے تسی بنائے یہ صرف مشرکین دے اوہام انہاں دیاں منکرت گلاں دا رد ہے بھی یہ تسی کوڑوں انہاں نوں وچوں حرام بنایا یہ سب حلال ہے انہاں چوں حرام صرف چار چیزاں اتنے نہ سباہ دا ذکر ہے درندیاں دا نہ طیور دا ذکر ہے پرندیاں دا وہ بحث ہی نہیں سی بحث صرف ہو رہی سی انہاں مشرکانہ آندے ہی پیٹوں نکلے صرف مرد کھا سکتے عورتاں اللہ نے آکھا یہ کن حرام کر دیتا کوئی نر حرام ہے کوئی مادہ حرام ہے ایک تے جانور ہے کد نہ حرام ہو گیا اے پچھوں ساری بحث پڑھ دے آؤ اگے چلو اللہ دے حکم نہ ساری گل کھر جاندی جڑی بحث ہی نہیں اتنے نہ وہ درندیاں دی کر رہے سی گل نہ پرندیاں دی ہو رہی سی نہ کتیاں دی نہ بلیاں دی گل انعام اللہ تعالیٰ دا وقالوا ھذا انعام کیا چار پائے ادھر نہیں آئے کوئی آندا رہا بعد حدیثاں نے منسوخ کرتا حدیث نہیں قرآن نو منسوخ کر سکتی نہ یہی ہے بعد کوئی نواں قرآن حکم آیا چار پایاں لی باقی یہ ہوئی ہے بھی انہاں چار پایاں چو حلال ہی ہے ایہو جہ حال ہو جائے بھی ذبح نہیں ہو سکیا اللہ تو سوا ہور دا نام لیتا ہاں یا وہ چو خون بہ گیا یا یہ خنزیر ہے یہ چرندے انہاں دی لفظ یاد رکھو چرندہ چردے ہے انہاں چو یہ چار چیزاں حرام بحث نو ویکھنا چاہیے گل کیڑی چھڑی سی اتنے جے کیا جائے کہ انہاں چو صرف حرام ہے تو ٹھیک ہے انہاں چار پایاں چو ہوئی ہے اور کوئی نہیں باقی گل جڑی رسول اللہ نے پھر آکھیا کہ وہ سبا وہ انعام نہیں انہاں دی وکھرا لفظ چیرن پڑن والے جان سبن وہ دی جمع سبا حضور نے آکھیا وہ بھی حرام اڑن والے انہاں دی انعام نہیں لفظ وہ طیر ہے پرندے انہاں چو ذی مخلوق پنجے والے بلی یہ بھی درندہ پیر پاڑ کے کھاندی جنہیں کو کھا سکتی اس تو اللہ دے رسول علیہ السلام جو کیا بالکل حق ہے وہی گلاں جڑیاں اللہ دے رسول علیہ السلام نے فرمائیاں وہ بھی ٹھیک ہے ایت بھی ٹھیک ہے ایت دا تعلق صرف اس بحث نال ہے جڑی اس وچ چل رہی سی کہ مشرکین دے چار